دا اطہر ویڑا تے در اصل حسین دا ویڑا اے بے آس رب کیاں اجڑیاں لئی اے سکھ تے چین دا ویڑا پھر دس دائے اصل غیونے در اصل حسین تے غازی دے بین الحرمین دا ویڑا یہ بن کے تو جہاں پر I'm gonna go.
لكن لن تتمكن من ان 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 تتمكن